بسم الله الرحمن الرحیم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تمام دوستان نو سلام تھی گیا جی میں کہتا ہوں نو پتا ہے کہ ایسا مختلف پروگرام دے ذریعے تو نال مل دے رہنے تے میں نو تسا جان دے اسے میں حسیب کلاچی تے تسا دے دے پہوے کلاچی ٹی وی ایسا جی میں چھوٹی جی ایک محفل بنائی ہے دوستان دے انجوائے واسطے تو ایسا دے اتھو دے فنکار ان مشہور ملازم حسین حیدری صاحب اے ماشاءاللہ پورے علاقے چ مشہور ہیں اور انہاں نوں لوگ بہت شوق نال سن دین اے عوام نے بہت فرمائش کیتی جن دی وجہ تو اساں پروگرام اج کریندے پے مزایا پروگرام وی کرے سن تے جڑے دوست بیٹھے نے انہاں دی اگر کوئی فرمائش ہو سی تو او وی سنے سن ٹائم ہویا ہاں ٹائم ہو سن تے کیونکہ نبے جگہ تے بننے پروگرام ایک جگہ تے تے چلو بسم اللہ پڑھ دے سناؤ سر وال کے جیسا تواڈے من نے چھوے جیسا تانوں چنگے لگے صدقے جاوانو نا اچھی آئے کولو جنا نیمی آنا لینی با میں چالہ میں دوں گب تک لیندے گب دیا چھایا ہر پاسے گب دیا چھایا کربل والا تو پورا کر دے ہر دکھیاں دا سوال ہوئے حق دے لئیے اتھے ہر کس نہ جھوٹھی دلیل ہوئے کم نیار شفار شدے پھر شاگر نے انہوں نے کڑھ گار کی گونا ہے طبیعت خراب ہے ندیم خان کلاچی صاحب انہوں دا شکریہ جو سنو ٹائم دیتو نے الطاف خان کلاچی انہوں دا شکریہ جو سنو کلوائے سنو ٹائم دیتو نے علی خان نے اپنے مصروفیات چوں ٹائم کڈ کے سارے نال الگ ملاقات کی تھی انیس خان کلاچی دا شکریہ میں بیادری ٹائم تیار ہیں جس ٹائم ضرورت ہے موسٹ ویلکم ماشاءاللہ اساں انشاءاللہ اپنے نال دوستاں نو اکٹھا کرے سوں انشاءاللہ اس اپنی کلاچی برادری نو بھی پروموٹ کرے سوں تے تواڈے کولوں ایہو تاون دا اپیل ہے کہ اپنی کلاچی ٹی وی نو سبسکرائب کرو لائک کرو شیئر کرو تے باقی کوئی غلطی کوتاہی ہوے سانو دسے سو اساں نو امپروو کرے سو کمنٹ دے سو باقی میں اپنے بھرا لالے ندیم خان نو عرض کرے سا جو سارے چینل دے واسطے دو چار الفاظ آکھن مہربانی ہو سی میرے بھرا تساں ساڈے نال اساں تواڈے نال
ਜਿਹੜਾ ਸਾਡਾ ਇਹ ਬਣਾ ਟੂਪ ਚੈਨਲ ਗੁਲਾਬ ਚੈਨ ਉਹ ਵੀ ਕੁਲਾਚੀ ਤੁਸੀਂ ਸਬਰਾਜ ਮਰੇ ਸੋ ਖੁਰੀ ਵਾਲੀ ਜੁੱਤੀ ਨਾਲ ਲਾਈਕ ਕਰੇ ਸੋ ਸ਼ੇਅਰ ਕਰੇ ਸੋ ਅਸਾਂ ਵਤ ਮਿਲਦੇ ਰਾਸੂ جتنا تھی سکتا ہے تامن کرو اور جڑے علاقے تے سارے علاقے تے باہر بندے راندے پنا سو انہاں کو سلام کرنا چاہنے تے اللہ خیر کرے باقی ملاقات تھیندی ہیں انشاءاللہ اللہ بس رہو بس رہو انیس خان کلاچی پیغام دے سن جو سانو کیویں کرنا چاہیے کیویں کھا دیو مہربانی میں بھرا بندے بھرا نصیب خان کلاچی جو سانو اس قابل سمجھائے گا اج سانو محفل سدے وے میرا ایکو پیغام ہے کہ خوش رہو تے خوشیاں ونڈو بایاں کیتے کلاچی وی زندہ باد پاکستان زندہ باد قوم نو ایکو